السلام علیکم۔ پاکستان چ سیلاب آیا ہے، پہلے خیبر پختونخوا چ آیا، فیر پنجاب چ آیا، فیر سندھ چ آیا۔ بڑا جانی اور مالی نقصان ہویا ہے، بڑا کجھ تباہ ہو گیا ہے۔ کئی گھر جیہڑے نیں اوہ رڑھ گئے، کئیاں دے جی سارے رڑھ گئے، کئیاں دا مال ڈنگر رڑھ گیا۔ مطلب کہ ہر بندہ نقصانیا گیا۔ جتھے پانی کدے کسے نہیں سی ویکھیا، اوتھے وی پانی جا چڑھیا۔ ایہہ سارا کم تے ہو گیا، سیلاب آیا، نقصان کر گیا، لتھ گیا پانی۔ پچھے رہ گیا عمل کہ اسی ایہدے توں کجھ سکھیا؟ کیا اسی، ایہہ پانی آیا، سیلاب آیا، رب دا عذاب آیا، اسی ایہدے توں کجھ سکھ لیا؟ اسی اپنے دل چ کوئی نفرت مکائی ہے؟ اسی کسے واسطے کوئی آسانی سوچی ہے؟ اسی ایہہ سوچیا بھئی جیہڑا اسی لوکاں دا برا سوچنے آں، اوہ نہ سوچیے؟ کوئی دل اپنا کسے نے صاف کیتا ہے؟ کوئی رب ول نوں مڑیا ہے؟ نہیں مڑیا۔ ساری دنیا اوتھے دی اوتھے ہی ہے، کوئی بندہ نہیں بدلیا۔ ایہہ انسان نفس جیہڑا ہے، ایڈا لالچی ہے کہ شیر پچھے لگا ہے، اوہ موت دا فرشتہ ہے۔ اگے کھوہ ہے، اوہ قبر ہے۔ تھلے وچ سپ ہے، اوہ قبر والا فرشتہ ہے۔ اتے اک درخت ہے، جا کے اس ٹہنی نوں ہتھ جیہڑا پیندا ہے، چمبڑ جاندا، نال لمک جاندا ہے۔ اس ٹہنی نال شہد لگا ہے۔ سب کجھ بھل گئے، موت، قبر، فرشتہ، سب کجھ بھل گئے تے اوہ شہد زندگی ہے، زندگی چٹن لگ پیندا ہے۔ اینا پیار ہے سانوں زندگی نال، کوئی اسی سوچدے نہیں کسے دا احساس، کوئی چکر نہیں۔